کہ جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا عظمتاں رفعتاں بلندیاں دا اقرار کر کے انہاں دا ذکر خیر کر کے امام الانبیاء دیا شانہ بیان کی دیا اللہ تعالیٰ دی ذات نے انہوں نے اپنے پیارے محبوب علیہ السلام دا عاشق قرار دے دیتا تے جنہ اکھی ویکھ کے سب کچھ نام نیا کریم آقا علیہ السلام دی ذات بابرکات دے جڑے کمالات سن انہوں دا انکار کر دیتا دلان دی اندر بغض حسد کریم آقا علیہ السلام دا پالیا اللہ نے انہوں نے منافق قرار دے دیتا تے او نسلہ جڑیاں نے او دنیا تو چلے بھی گئے نے مگر پھر بھی چل دیاں آ رہی نے قیامت تک چل دیاں رہنگیاں منافقہ دی نسل بھی چل دی آوے گی تے حضور دے عاشقاں دی نسل بھی چل دی آوے گی کہ خوش قسمت نے وہ لوگ جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی
تعظیم عزت و توقیر اپنے دلوں کے اندر پیدا کر کے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی شان کو اپنی زبان دے نال بیان کر کے شانہ تے اللہ نے محبوب دیاں بلند فرما دیتی ہیں میرے تے تواڈے زبان تو شان بیان کرن دے نال کریم آقا علیہ الصلوۃ والسلام دی شان بڑھدی نہیں اور نہ بیان کرن دے نال گھٹدی بھی نہیں. اے تے اپنے بخت سوارن والی گل ہے. سبحان اللہ. اے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اپنے بختاں نوں سوارن والی گل ہے کہ اسی جویں جویں کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر کرتے جاواں گے اللہ تعالیٰ ساڈے مقدراں نوں بلندیاں عطا فرماتا جاوے گا. سبحان اللہ. جویں جویں کریم آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان دے چرچے گلی گلی نگر نگر کرتے جاواں گے اللہ اونا ساڈیاں روحاں دے اندر نکھار پیدا فرماتا جاوے گا. سبحان اللہ. تے میں بات عرض کر رہا کہ اللہ وحدہ لا شریک نہیں اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام اس قدر شانہ عطا فرمایا محبوبہ جتھے میرا ذکر ہوئے گا اتھے تیرا ذکر ہوئے گا. سبحان اللہ. اذانہ وچ جے میرا ذکر ہے تے محبوبہ اتھے تیرا ذکر بھی ہوئے گا. نماز دے اندر جے میرا ذکر ہے محبوبہ اتھے تیرا بھی ہوئے گا. المختصر گل مقدی مقادمہ رب ذوالجلال نے فرمایا میرے محبوب جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا. جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا. آؤ سنو کچھ تے اج دے دور دے اندر ایسے بد نسلے نے نا جڑے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی عظمتاں رفعتاں سن کے تے او دے اندر کیڑے نکال دے. میں انہاں دے بڑیاں دی بات کرنا لگا جدوں اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ محبوب 40 سال دی عمر ہو گئی ہے تے تسی ہن نبوت دا اعلان فرما دیو. کتاباں پڑھ کے دیکھو کریم آقا علیہ الصلوۃ والسلام کوہ صفا تے تشریف فرما ہوئے اتھے سارے انہوں اکٹھا کیتا. ابو جال ابو لاب اتبا اتیبہ شیبہ سارے اس پہاڑی تے موجود نے. کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی میرے کردار نو بھی جاننے ہو میرے گفتار نو بھی جاننے ہو کہ میرا کردار کیسا ہے تسی اچھی طرح جاننے ہو. میں 40 سال زندگی دے اپنے تواڈے وچ رہ کے گزارے نہیں تے او بول کے کہنے لگے کہ اسی جاننے آ تسی صادق بھی ہو امین بھی ہو امانت دار بھی ہو ہمیشہ سچ بولن والے ہو اور تعریف او نہیں ہوتی کہ جڑا اپنا تعریف کرے تعریف او ہوتی ہے کہ دشمن بھی تعریف کرے. تے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اطہر ایسی سی کہ کافر جڑے امام الانبیاء کو تکلیفاں دیندے سن حضور علیہ الصلوۃ والسلام تے ظلم کرتے سن برا بھلا کہتے سن راستے تے کنڈے بچھاتے سن سجدے دی حالت وچ اوجریاں پھینکتے سن وہ بھی بول کے گواہی دیندے سن کہ یار مکے دی سرزمین تے اگر کوئی امانت دار ویکھیا نا سچا ویکھیا نا تے وہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات ویکھیا انہاں تو بڑا امین بھی کوئی نہیں انہاں تو بڑا سچا بھی کوئی نہیں. تے ابو جہل زبان دے نال بھی بول کے گواہی دیتا کہ میں جاننا کہ عبداللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم سچے نے. ساتھی آکھیا پھر تم کلمہ کیوں نہیں پڑھتا من کیوں نہیں دیتا. بس جڑی غرور انا تے تکبر دی بیماری ہوندی ہے وہ نہیں پھر
اندروں جاندی وہ بندے نو مار دیندی ہے. جنی دیر بندہ مر نہیں نہ چاہتا وہ انی دیر تک وہ دا ساتھ نہیں چھڑتی، جان نہیں چھڑتی. ابو جہل کہتا ہے میں جاننا وہ بول دے بھی سچ نے، جو وہ لے کے آئے نے وہ بھی سچ ہے. اور کی کراں جے میں من لواں تے مکے دیاں سرداریاں ساریاں میریاں مک جانیاں. پر یہ پنچایت جڑی ہے وہ بھی میرے دربار تے لگتی ہے. لوگ میرے مکے دا چودھری مانتے ہیں. غرور تکبر سے نہ دل دے اندر انہوں نے کہا بس میں سرداریاں نہیں چھڑ سکتا. یعنی کہ تعریف بیگانے بھی قریب آقا علیہ السلام کی کرنے سے کہ کریم آقا علیہ السلام نے فرمایا لوگوں سنو آج تک میں تو اڈے بچ رہ کے جھوٹ بولیا ہوئے. انہوں نے کہا نہیں جی اسی اس بات دی گواہی دے دیا کہ تسا آج تک جھوٹ نہیں بولیا. تے کریم آقا نے فرمایا اگر میں تو ہمیں کہا کہ اس پہاڑ دے پیچھے ایک لشکر ہے جڑا تو اڈے تے حملہ کرنا چاہتا ہے تے تسی اینا جملیاں دے بارے کی گمان کرو گے؟ سارے بیک زبان بول کے کہنے نے تسا کدی اپنی حیاتی دے اندر غلط بات نہیں کی تھی. جے تسا کہہ دیتا تے پھر اسی مان جاواں کہ لشکر ساڈے تے حملہ کرنے والا ہے. اے سارے جواب دیتا ادھے تو فوراً بعد کریم آقا نے فرمایا سنو قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا. میں اے لوگوں تو اڈے سارے عمل اللہ کا رسول بن کے آیا ہاں. یعنی قتل انہوں نے کیا تسی کہو کہ لشکر حملہ کرے گا سی مان لواں گے کیونکہ ہمیشہ تسی سچ بولے ہیں. پر جدو کریم آقا علیہ السلام نے اپنی رسالت نبوت دا اعلان فرمایا انہوں نے منن تو صاف صاف انکار کر دیتا. ابو جہل نے، ابو لہب نے، عتبہ عتیبہ شیبہ وہ دی ساری پارٹی نے انکار کر دیتا. کہنے لگے اسی تہاڈی نبوت نو کیویں منیے؟ تسی یتیموں غریبوں باپ دا سایہ تہاڈے سر تے موجود نہیں. اگر نبوت ملنی ہوندی تے سانو ملدی. اسی مکے دے سردار ہاں، مال دولت دی فروانی ساڈے کول بڑی زیادہ ہے. عہدے کے منصب وقار مکے والے ساڈی حیا بڑی کرتے نے، ساڈے طاقت نو ساڈی شہرت نو مانتے نے. نبوت آنی ہوندی تے پھر امیر دے کارن دی تواڈے کول نبوت کیویں ہو گئی؟ بات منن والیاں دی تے نہ منن والیاں دی کر رہے ہیں. جدوں انہاں دی زبان تو یہ جملے نکلے نا کریم آقا علیہ السلام نے اپنا والضحا والا چہرہ آسمانہ دی طرف کیتا کہ عرض کی تھی رب العالمین تو حکم دیتا سی کہ نبوت دا اعلان فرما دی. یا اللہ میں انہوں اکٹھا کیتا ہے، اکٹھا کر کے رب العالمین میں اپنی نبوت دا اعلان فرمایا تے انہاں نے انکار کر دیتا ہے. یا اللہ اے تے مننے نہیں. رب ذوالجلال نے فرمایا میرے محبوب ہن چپ کر جا، تیرے بندوں اس بات دا جواب میں خدا آپ عطا فرمانا. او جواب اللہ تعالیٰ دا قرآن بن گیا. پڑھیے رب ذوالجلال دا قرآن محبت نال بولو سبحان اللہ. او یار سنو رب ذوالجلال دی بارگاہ دی اندر کریم آقا علیہ السلام نے عرض کی تھی رب العالمین میں تیرے حکم دے مطابق نبوت دا اعلان کیتا ہے. انہاں نے منن تو انکار کر دیتا ہے، انہاں نے میری نبوت نو تسلیم نہیں کیتا. رب ذوالجلال نے فرمایا محبوبان اے نہیں من دے تے نہ منن. اللہ نے فرمایا والقرآن
چلیا او مننے نہیں، جواب اللہ دی ذات نے دیتا، فرمایا مینوں قرآن دی قسم ہے محبوبہ میں تینوں رسولاں دا بھی سردار بنا کے بھیجیا انہاں نہیں منیا، گواہی اللہ دی ذات نے دیتی، فرمایا محبوبہ تینوں میں رسولاں دا سردار بنا کے بھیجیا تے جنہاں نے انکار کر دیتا اللہ دی ذات نے قیامت تک انہاں دے گلے دے اندر لعنت دا توک ڈال کے اللہ نے مخلوق دیاں زباناں تے انہاں نوں لعنتی قرار دے دیتا، جنہاں نے من لیا اللہ نے انہاں منن والیاں دے ایماندار ہون دا ذکر اللہ نے قرآن وچ فرما دیتا ہے، اولئک کالانعام بل هم اضل، اللہ فرماندا ہے محبوبہ اے جانوراں نالوں بھی پیڑے نے، کون جڑا رسول اللہ نوں ویکھ کے بھی نہیں منیا، اللہ قرآن دے اندر فرماندا ہے اولئک کالانعام بل هم اضل، اللہ فرماندا ہے اے جانوراں نالوں بھی بدتر نے جنہاں نے میرے رسول نوں نہیں منیا، میں عرض کیتی یا اللہ تو انہاں نوں خالی جانور بھی کہہ دیندا تے انہاں لئی اے بھی بہت بڑی سزا سی، تو فرمایا جانوراں تو بھی بدتر نے، یا اللہ اے دے وچ حکمت کی ہے، آواز آندی ہے اے کوئی تے دسنا چاہنا جانوراں نالوں بدتر تاں آکھیا ہے، انہاں نالوں تے او جانور چنگے نے جنہاں نے میرے مصطفیٰ نوں ویکھیا ہے، سارے قدماں تے جھکا دتا ہے، میرے کملی والے نوں سجدہ کر دتا ہے، اے بدتر تاں نے اے انسان ہو کے میرے مصطفیٰ نوں پہچان بھی نہیں سکے، اللہ فرماندا ہے میں دسنا چاہنا پاویں انسان ہووے میرے رسول دی عظمت نوں نہ منے، میں انہوں جانوراں تو بھی بدتر بنا دینا، او جڑا جانور ہو کے من جاوے او دا ذکر میں قرآن وچ فرما دینا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرات پر جنہ جانور ہو کے کریم آقا نوں من لیا اللہ تعالیٰ دی ذات نے انہاں دے نام دے تذکرے ممبراں اور مصلیاں تے جاری و ساری فرما دیتے ہیں، محرابہ دی اندر بھی انہاں دا ذکر خیر ہو رہا ہے، کس طرح نزہت المجالس دے اندر یہ بات موجود ہے کہ ایک دن میرے اور آپ دے کریم آقا علیہ السلام اور رات دی تاریکی دے اندر ابو لہب دے دروازے تے خرامہ چل دے تشریف لے گئے، جا کے دروازے کو دستک دیتی، آواز آئی کون؟ کریم آقا علیہ السلام نے فرمایا چچا میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آیا، اور کون؟ رب ذوالجلال دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات جنہ دے بارے رب ذوالجلال نے خوبصورت انداز دے نال قرآن دے اندر انہاں دا ذکر خیر فرمایا۔
او یا رسول کریم آقا علیہ السلام دی شان شیان دے اندر رب ذوالجلال نے فرمایا ربنا وابعث فیہم رسولا اور کتنے رب ذوالجلال نے فرمایا قد نرى تقلب وجهك في السماء السلام نے دروازے کو دستک دیتی. ابو لہب نے بلایا. ابو لہب آیا کہن لگا رات دے اندھیرے وچ میرے دروازے تے کیویں آئے ہو؟ کریم آقا علیہ السلام نے فرمایا چاچا میں لوگاں وچ تینوں بڑی وار دین دی دعوت دتی ہے کہ تو اسلام قبول کر لے. تو میرا کلمہ نہیں پڑھدا, ہر وقت انکار کر دینا. چاچا میں سمجھیا شاید لوگاں وچ تو میرا کلمہ نہیں پڑھدا کہ لوگ تینوں کی کہن گے. ہن تے رات دا ویلا اندھیرا چھایا ہویا وے, میرے اور تیرے تو سوا کوئی بھی موجود نہیں. ہن کلمہ پڑھ لے, میں کلمے دی دعوت لے کے آیا ہاں. ابو لہب
واسطے کلمہ پڑھاں گا۔ کریم آقا نے فرمایا چاچا شرطاں جنیاں مرضی رکھ لے، تو رکھدا رکھدا تھک جاویں گا، میں پوریاں کردہ کردہ نہیں تھکاں گا۔ دس چاچا تیری شرط کی ہے؟ انہیں کیا ہے میرے گھر وچ بکری دا بچہ بچہ ہے، اگر تواڈی رسالت دی گواہی دے دوے میں کلمہ پڑھ لواں گا۔ اولئک کالانعام بل ہم اضل، او دے تحت جملے پہ عرض کرنا وا۔ سرکار نے فرمایا چاچا بس کوئی گل ہے، چاچا بس تیری یہ کوئی شرط ہے، کیونکہ جانور بچہ بھی بکری دا ہے بھی جانور بول نہیں سکتا، کیویں کلمہ پڑھے گا؟ اے ذہن اور علم ابو لہب دے۔ سرکار نے فرمایا چاچا تیری اے کوئی شرط ہے؟ ابو لہب کہنے لگا بالکل میری اے کوئی شرط ہے۔ سرکار نے بکری دے بچے مخاطب کیتا، نزہت المجالس دے اندر ذکر آندا ہے۔ سرکار نے فرمایا بکری دیا بچیا دس میں کون ہاں؟ دس میں کون ہاں؟ بکری دے بچے نے جدوں حضور دے جملے سنے اپنی زبان نال بول کے کہندا ہے میں گواہی دینا وا تسی اللہ دے سچے رسول ہو۔ بکری دا بچہ بول پیا، انہیں گواہی دے دیتی، فی قلوبہم مرض، اللہ فرماندا میں انہاں دے دلاں تے مورا لا دتیاں نے، انہاں دے مرض ود گئے نے، انہاں نوں جو کچھ مرضی کر کے دکھا دو اے منن والے نہیں۔ چیلنج بھی ابو لہب نے آپ ہی کیتا ہے، جدوں بکری دے بچے نے حضور دی رسالت دی گواہی دیتی، چاہیدا تے سی حضور دا کلمہ پڑھ لینا، بول کے کہندا معاذ اللہ محمد عربی دا جادو میری بکری دے بچے تے بھی چل گیا ہے۔ انہیں آکھیا کہ معاذ اللہ محمد عربی بہت بڑے جادوگر نے، اپنے وعدے تو پھر گیا، وعدہ خلافی کر گیا، بکری دے بچے نوں نے چھری دے نال ذبح کر دیتا، اس حسد دی وجہ دے نال کہ انہیں آخری نبی دا کلمہ کیویں پڑھ لیا ہے، انہیں مار دیتا۔ اللہ نے فرما دیتا بس تو شرط رکھ کے بھی نہیں منیا، اولئک کالانعام بل ہم اضل، فرمایا تیرے نالوں اے بکری دا بچہ بھی زیادہ بہتر ہے، تو جانوراں نالوں بھی بدتر ہے۔ ابو سفیان کہتے ہیں کہ جدو میں حضور دا کلمہ نہیں سنا پڑھیا، میں بھی کافروں وچ شامل سا، کہتے ہیں کہ ایک دن میں اپنے دوست دے نال حرم دی جو تو تھوڑا جہا دور کھلوتا سی، آپس سے گفتگو پہ کرنے آ، بات چیت ساڑی جاری ہے، ایک چرواہا بکریاں دا ریوڑ لے کے چارن واسطے جدو نکلے آنا تے حرم دی جو تو بعد ہل دے مقام تے بکریاں دے اس جھنڈ نو ویکھ کے جاڑیاں وچوں ایک بھیڑیا نکلیا، بکریاں دے شکار واسطے، بکری نو پھڑن واسطے، تے حرم دی جو ہوے کہ جتھے اللہ تعالیٰ دی ذات نے شکار کرن تو منع فرما دیتا ہے کہ جدو تسی حرم دی جو وچ داخل ہو جاؤ اوتھے تسی چڑی دا شکار بھی نہیں کر سکتے۔
اس حدود تے اللہ تعالیٰ دی ذات نے شکار کرنا حرام قرار فرما دیتا ہے. کہندا جدوں بھیڑیا دوڑیا بکریاں دے جھنڈ دی طرف تے بکریاں اپنے آپ نو بچان واسطے حرم ول دوڑ پئیاں تے جدوں بھیڑیے نے انہاں دا پیچھا کیتا انہاں دے پیچھے پھڑن واسطے دوڑیا تے دوڑدیاں بکریاں حرم دی جو وچ داخل ہو گئیں. سبحان اللہ. جدوں بکریاں حرم دی جو وچ اپنے قدم رکھے ان قریب سی کہ بھیڑیا انہاں تے وار کر کے اپنا شکار پورا کر لیندا کامیاب ہو جاندا. تے جدوں بھیڑیے نے ویکھیا نا کہ بکریاں ادب اور حد والی جو وچ داخل ہو چکی نے بھیڑیا اپنے اس جگہ تے رک گیا. سبحان اللہ. بکریاں حرم دی جو وچ داخل ہو گئیاں بھیڑیے نے اپنے آپ نو اوتھے روک لیا. بکریاں تے اٹیک نہیں کیتا حملہ نہیں کیتا. تے ابو سفیان کہندے نے کہ میں جدوں یہ معاملہ ویکھیا نا تے میں گلاں کردا کدی بکریاں ول وینا وا تے کدی بھیڑیے ول وینا وا تے میرا دوست بول کے کہن لگا کہ ابو سفیان کی ہویا ہے؟ اچانک تو اپنی گفتگو چھڑ دیتی ہے اور جانور وال نظر لگا نہیں. آؤ سنو ابو سفیان بول کے کہندے بیلیاں میں کی دساں میں منظر ویکھی ہے بڑا عجیب جن نے مینوں حیران کر دتے. انہیں آکھیا کی منظر جن نے حیران کر دتے. ابو سفیان بول کے کہندے اے جنگل دا درندہ جدوں بکریاں تے حملہ کرن واسطے دوڑیا دوڑدیاں جدوں انہاں بکریاں نے حرم دی جو وچ قدم رکھے انہاں دے قدم رکھن دی دیر بھیڑیے نے اپنا فار نہیں کیتا اپنے آپ نو شکار تو روک لے آئے کیونکہ میں جاننا حرم دی جو ہے وچ شکار کرنا حرام ہے. پر جنگل دا درندہ جانور نے اینو بھی پتہ ہے کہ حرم دی جو دا مقام کی ہے. اللہ نے ایتھے شکار کرنا منع فرما دیتا ہے. میں حیران اس لیے ہویا اور درندہ بھی جان دے حرم دی جو دا مقام کی ہے. جس ویلے ابو سفیان نے انہیں جملے بولے اسلام قبول کرن تو بعد ابو سفیان کہندے میں جدوں یہ جملے بیان کیتے بھیڑیے نے میرے ول ویکھیا مینوں مخاطب کر کے نظراں وچ نظراں پا کے انسانی لہجے دے اندر انسانی زبان دے اندر جواب دیتا. جواب دے کے کی کہندا ابو سفیان حیران کیوں پیا ہوں کہ میں جنگل دا درندہ ہو کے بھی حرم دی حد نو جاننا وا حرم دے ادب نو جاننا وا. حیران نہ ہو افسوس تے تیری ذات تے کہ میں درندہ ہو کے بھی کعبے دی عظمت نو جان گیا او تو بندہ ہو کے بھی انسان ہو کے بھی رسول اللہ دی عزت نو نہیں جان سکیا. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. سبحان اللہ. وہ بول کے کہنے لگا کہ حیران نہ ہو افسوس تے تیری ذات ہے کہ میں جنگلی درندہ ہو کے جانور ہو کے بھی کعبے دی حدود نو جاننا کہ تے شکار کرنا اللہ نے منع کیتا تے میں اپنے شکار دے ارادے نو ترک کر دیتا ہے کیونکہ وہ بکریاں حرم دی جو وچ داخل ہو چکی ہیں. تو بندہ ہو کے بھی انسان ہو کے بھی اور سب تو بڑی گل رسول اللہ دا پڑوس لے کے بھی رسول اللہ دی عظمت نو نہیں جان سکیا. تو اس کریم آقا دا کلمہ نہیں پڑھ سکیا.
حضرات رب ذوالجلال نے فرمایا اولئک کل انعام بل ہم اضل، فرمایا یہ خالی جانور ہی نہیں، جانوراں نالوں بھی بدتر نے، کیونکہ جانوراں ویکھ کے میرے محبوب نو آ کے چل کے قدماں چ سر رکھ کے سجدہ کیتا ہے۔ اے انسان ہو کے بھی میرے محبوب دی عظمت نو نہیں جان سکے، میرے محبوب دے اوصاف کمالات نو نہیں جان سکے۔ اللہ تعالیٰ دی ذات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم او عظمتہ او شانہ عطا فرمائیاں کہ جانوراں بھی رسول اللہ دی انہاں عظمتاں اور شانہ دیاں گواہیاں زبان نال بیان فرمائے۔ ایسے بد عقیدہ اور ایسے برے نظریات والے بندے دی گفتگو سننا بھی رب کعبہ دی قسم سیدھا سیدھا ایمان تے ڈاکا ہے۔ اور دوسری خبر پھیلی ہے جی ذاکر نائک آ رہے ہیں پاکستان دی سرزمین دے اتے، جڑا علم دا منبع ہے، کوئی بہت علم ہے، انہیں بڑے لوگ ہزاراں دے حساب دے نال لکھاں دے حساب دے نال مسلمان کیتے ہیں۔ عقیدہ دا کی ہے عالم بڑا ہوئے گا، علم جڑا کوئی بڑا ہوئے گا، مسلمان کو نے بڑے کیتے ہیں، لکھاں ہزاراں دے حساب نال کیتے ہوں گے جی، تاریخ کے اندر موجود نے، اسی من لے ہے۔ انہوں کسی نے سوال کیتا کہ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ اور جڑی یزید دے درمیان جنگ ہوئی ہے، تہاڈا اس بارے کی خیال ہے؟ انہیں پتہ کیا سجے؟ انہیں کہا دو شہزادیاں دی جان سے سارے جو استغفر اللہ، یزید کو بھی انہیں شہزادہ آکھے ہے، شہزادہ دا مطلب ہے امیر المومنین بھی کہو تے رضی اللہ تعالی عنہ بھی اس بدبخت کو کہو۔ اے ذاکر نالائق دے جملے جے، انہیں کہا کہ دو شہزادیاں دی جان سی، ایمانداری نال دسیا جے کہ جس امام حسن اور امام حسین کریم آقا علیہ السلام نے اپنے مبارک کندھیاں تے بٹھا کے امام حسن اور حسین دے مبارک قدم اپنے سینے دے نال لائے، جس سینے نو اللہ علم نشرح دا سینہ کہتا ہے۔ کریم آقا علیہ السلام نے جس امام حسن حسین دی خاطر مسجد نبوی دی کچی زمین تے جدو ننے ننے قدمہ دے نال چل دے آگے کیا، امام حسن حسین جدو چل دے مسجد نبوی دے سین وچ ڈگے، کریم آقا خطبہ ارشاد فرما رہے سن، امام حسن حسین نو ڈگ دیاں بیٹھ کے حضور نے خطبہ چھوڑ دیتا، جا کے شہزادے نو پکڑ کے سینے میں نہ لا لیا۔ اور جنہاں شہزادیاں دی خاطر خطبہ چھوڑے ہیں، جنہوں اپنے کندھیاں تے بٹھا کے علم نشرح دے سینے دے نال جنہوں نے قدم لائے نے، اور جنہوں بار بار ایک بار نہیں اپنی زبان انہوں دے منہ دے وچ ڈال کے زبان چسائیے، او تے شہزادہ ہوئے تے نال یزید نو شہزادہ کہنے والا اس صحیح العقیدہ بندہ ہو سکتا ہے؟ کدے بھی نہیں ہو سکتا ہے۔ گل میری یاد رکھیا جے ڈنکے دی چوٹ تے گل کرنی ہے تے الحمدللہ گج بج کے کرنی ہے، علم مننا کہ تو کوئی علم بڑا ہوئے گا، یہ بھی مننا کہ بڑے مسلمان کیتے ہوں گے، اس بدبخت دا عقیدہ تے ویکھو، نظریات تے ویکھو، میرے آقا دے بارے تے میرے آقا دے گھر والے دے بارے او دا اپنا عقیدہ کیسا ہے، او دے نظریات کیسے ہیں، اساں پھر او دے علم کی کرنا ہے؟ علم تے شیطان دے کول بھی بڑا سی، چپے تے انہیں سجدے کیتے سن، عبادت گزار بھی بڑا سی، پر دل وچ جدو غرور تکبر اور اللہ دے پیارے پیغمبر حضرت آدم علیہ السلام نے جدو نے اپنے تو کم تری اپنے جیسا کیا ہے، اللہ دی ذات نے قیامت تک لعنت دا توق دے گلے دے اندر ڈال دیتا ہے، انہوں جنت تو نکال دیتا کہ جا قیامت تک تین میں عبرت دا نشان بنا دینا ہے، کیونکہ تو میرے بنائے نبی اپنے تو حقیر جان گئے۔ ایسے بد عقیدہ علماء دی گفتگو نہ سنیا کرو، پلے تے ساڑھے پہلے کچھ ہیں، عمل تے اسی اگے انہیں نہیں کر سکے کہ اسی اپنے خدا کو راضی کر سکیے، تے الٹ انہوں دے پاک بندیاں دا بغض بھی دل میں چھپا لئیے، انہوں دے حقیر علم سن کے انہوں دے بارے سے اپنے دلہ وچ حسد بغض پیدا کر لئیے، اور انہوں دی شان اپنے تو بھی کم تر یا معاذ اللہ اپنے جیسی تسلیم کر لئیے، تے پھر اسی ایمان تو بھی ہاتھ ہو بیٹھا، پھر ساڑھی دنیا بھی برباد ہے، ساڑھی آخرت بھی برباد ہو جائے۔